تے اس توں بعد جناب وت انشاءاللہ اسی وت حاضر ہوساں۔ الرحمن الرحیم۔ سب تعریفاں، سب تعریفاں اوہدی ذات واسطے، جیہڑی ذات سب دی غفور الرحیم، وحدہ لا شریک، علیٰ کل شیء قدیر ہے۔ اپنی نشست وچ آون توں پہلے اپنی عقیدت واسطے چند لفظ۔ سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا لڑیاں۔ دوستو، گزارش ایہہ ہے کہ ایہہ وی علم ہے کہ سردی دی رات وچ جاگدے کھڑے ہو، تے ایہدا مطلب ہے کہ باذوق ہو۔ لیکن چند منٹ توجہ کرسو تے انشاءاللہ سکون ہوسی۔ بھائی الطاف غریب صاحب بڑا سوہنا اپنا وقت گزار رہے ہن۔ اک قطعے نال میں گزارش کرساں جی، قبلہ تمیمی صاحب، جناب مہر شفقت لالی صاحب۔ رتاں دی کائنات والا اج بیگانہ ہو گیا ہے۔ رتاں دی کائنات والا اج بیگانہ ہو گیا ہے، آندھیاں دی تاڑ دے وچ آشیانہ ہو گیا ہے۔ سمجھدے پئے ہو تے کوشش کرو میرے نال ذہن ملاون دی۔ رتاں دی کائنات والا اج بیگانہ ہو گیا ہے، آندھیاں دی تاڑ دے وچ آشیانہ ہو گیا ہے۔ اور اک زمانہ او قریب ہن، مینوں زمانہ یاد نہ۔ اک زمانہ او قریب ہن، مینوں زمانہ یاد نہ۔ او زمانہ لبھدے لبھدے اک زمانہ ہو گیا ہے۔ او زمانہ لبھدے لبھدے اک زمانہ ہو گیا ہے۔ بہت مہربانی۔ میں گزارش کرساں، وقفے وقفے نال انشاءاللہ ملاقات ہوندی رہسی، تہاڈے نال گلاں وی ہوندیاں رہسن۔ بہت مہربانی سرکار، شکریہ جی۔ میں گزارش کرساں تہاڈے مقامی شاعر جناب ظفر وقار فرام لالیاں، جناب ظفر وقار صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل نوں میرا سلام۔ زندگی موت کو ترستی ہے، زندگی موت کو ترستی ہے، چشم ساقی تبھی برستی ہے۔ اور آج وہ بے نقاب گزرے ہیں، سارے عالم پہ چھائی مستی ہے۔ استاد محترم مرحوم عابد تمیمی صاحب دی شان وچ اک قطعہ تمیمی برادران دی نذر کرداں کہ میرا ایہہ خیال ہے، ہر بندے دا اپنا عقیدہ ہوندا تمیمی صاحب، میرا اپنا عقیدہ ہے کہ حسین لفظاں دے کئی لشکر دلیر عابد نوں ڈھونڈدے ہن۔ تمیمی صاحب، قابل غور سائیں، مینوں پتہ تہاڈیاں اکھاں نم ہو جانیاں، مگر جیہڑے اللہ دے فیصلے ہوون، انہاں نال کوئی زور نہیں ہوندا۔ بھئی حسین لفظاں دے کئی لشکر دلیر عابد نوں ڈھونڈدے ہن، خیال عابد توں جیہڑے گزرے او فیر عابد نوں ڈھونڈدے ہن۔ اور کوئی منے یا نہ وی منے، وقار میرا تے عقیدہ ہے، شاعر شعراں نوں ڈھونڈدے ہن تے شعر عابد نوں ڈھونڈدے ہن۔ مہربانی، مہربانی، مہربانی تمیمی صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی تمیمی صاحب۔ اک دوہڑا بھئی، من منت توں ظفر وقار دا چن ساڈے کول کھلو ہک پل اے۔ تمیمی صاحب، قابل غور دوہڑا سائیں۔ من منت توں ظفر وقار دا چن ساڈے کول کھلو ہک پل اے۔ تے تینوں کے معلوم او بے دردا وانگ آتش ہجر دا تھل اے۔ تے دینہہ رات پھراں تیری گلیاں وچ سبھے ملک دے مہنے جھل اے۔ تے ہتھ متھے تے رکھ کے لگ وینا اے تاں مگروں لاہن آلی گل اے۔ بھئی غربت دے مہنے جھل جھل کے پکھی واس نمانے ٹر گئے۔ تے جیہدی دید دی خاطر آ بیٹھے ہن، اس نوں نہ سکھانے ٹر گئے۔ تے رہ دوش دیندے بس قسمت نوں، او پٹ کھیش ٹھکانے ٹر گئے۔ تے کیہڑا فائدہ ظفری ویر دے وچ، او آن سیانے ٹر گئے۔ بھئی اسی عہد وفا دے منکر نہیں، تسی کافر ٹھڈیو لا دے۔ تے تھوان شوق ہن نویاں سانگیاں دے، مل وٹ لو ناز ادا دے۔ تے تیرا قرب خدا توں منگدے ہاں، او گم کر کے اثر دعا دے۔ تے اجے تائیں تیرے ہجر اچ دکھدا اے، ہن حوصلے دل دریا دے۔ بھئی من دل دی عرضی رب سائیاں، دے سجناں دی ملاقات اے۔ تے جھٹ لحظہ دید وقار سجن دی، ساڈے کان تاں ہک سوغات اے۔ تے توں تاں عاشق ایں، خود جاندا ایں، بھئی ہن عشق دے جو حالات اے۔ تے نہیں دید محبوب توں دل بھردا، لمی کرنی پوندی رات اے۔ ہک قطعے توں بعد اجازت چاہساں۔ غریب سائیں، فرمائش آئی، اگر اجازت ہووے تے چھوٹی جی مزاحیہ نظم دی فرمائش ہے جی کہ نشئی گو ہن تے ساڈے بھرا ہی، انہاں دی اک عادت بری ہے، انہاں دے توں نفرت، اک انسان توں نفرت نہیں کر سکدے۔ انہاں دے نال معذرت توں، ڈھیر ساری معذرت کرن توں بعد نظم سناندا پیاں۔ بھئی سنو ذرا غور نال لفظاں دی جنگ اے۔ سنو ذرا غور نال لفظاں دی جنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ سائیں توجہ، سنو ذرا غور نال لفظاں دی جنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ دن نہیں او لنگھدا تے رات نہیں او کٹدی، نشے دی تروٹ نہیں خوراکاں نال گھٹدی۔ کھاندے نے ایہہ ٹکیاں رلا کے وچ بھنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ دن چڑھے پیندے نے ایہہ گھوٹ کولے بھنگ دے، سگرٹاں نہیں چھڈدے بھاویں رہندے کھنگدے۔ گھر وچ کردے پیسیاں توں جنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ اک نشئی توں میں پچھیا تے او کی آہدا اے؟ آہدا بھئی نشے نال پیار ہویا موت لگے دوری اے، نلکے دی ہتھیں لانی ساڈی مجبوری اے۔ کہندا جی نشے نال پیار ہویا موت لگے دوری اے، نلکے دی ہتھیں لانی ساڈی مجبوری اے۔ نپ لیا کسے نے تاں ویکھ اس جھنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ اور اپنا ہووے یا بھاویں ہووے کوئی غیر اے، کردے نیں منتاں تے نپ لیندے پیر اے۔ بڈھا یا جوان ہووے لیندے پنج منگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ اور دن چڑھے ظفری ایہہ دوری ڈنڈا پھڑدے، دن چڑھے ظفری ایہہ دوری ڈنڈا پھڑدے، کئی واری ویکھن میں بوٹیاں توں لڑدے۔ او بوٹی کر ویندی جنے سپ وانگوں ڈنگ اے، شہر سارا اج کل نشواں توں تنگ اے۔ مہربانی جی، شکریہ۔